کدی گنیا ای سجن گنیندے نن، میرے دکھ سکھ ونڈن دے کان اے۔ دینہہ رات تسلیاں دیندے ہن، میرے ساہ نال ہنڈن دے کان اے۔ واہ واہ۔ دینہہ رات تسلیاں دیندے ہن، میرے ساہ نال ہنڈن دے کان اے۔ تے میری ذات تے انگل اٹھیندے وتدن۔ اچھا۔ او میری ذات نوں بھنڈن دے کان اے۔ او جیہڑے پگڑیاں چا کے بھج پوندے ہن، میریاں جتیاں چھنڈن دے کان اے۔ میریاں جتیاں چھنڈن دے کان اے۔ تے جدوں قدرت دا قانون اٹل اے۔ اچھا۔ دل کیوں نمو جھانے ہوون، جھڑ جاندن آخر ٹاہنیاں توں۔ پاپے جدن پرانے ہوون، پاپے جدن پرانے ہوون، تے اونوں شغل شریک وی نہیں کردے۔ اونوں شغل شریک وی نہیں کردے۔ او جیندے سجن سیانے ہوون، اودوں کملے ہی فیض دا ناں بن بندے۔ او جدوں گھر وچ دانے ہوون۔ آخری اک شعر روٹین دا تے اک اے۔ ہاں، تہانوں لگدے سمجھ کے جھک پئے ہائے، تسی بالکل گاون پئے ہو۔ تہانوں لگدے سمجھ کے جھک پئے ہائے، تسی بالکل گاون پئے ہو۔ ساڈے سر توں بیر دا رکھ بن کے پگ بھرم دی لاہون پئے ہو۔ تے ڈھاکے چڑھ کے فیض شریکاں دے ساڈی رت وچ ناون پئے ہو۔ او تہانوں غیراں کانا شیر بنایا، تسی سانوں ہی کھاون پئے۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ۔ آخر تے سانگے ترٹن توں بعد وی سجناں نوں، بھائی سانگے ترٹن توں بعد وی سجناں نوں۔ رانا صفدر صاحب ساؤنڈ والے بڑی محبت نال جپھے لے کے آندے جی، مینوں شعر سناؤ، مینوں تہاڈے شعر پسند ہیں۔ میں کہا، ایہہ تاں ساریاں سننا کہ توں اکلے نہ سننا۔ سانگے ترٹن توں بعد وی سجناں نوں، بھائی سجناں دے ڈھیر حیا ہوندن۔ ہو جیہڑے ویہندے نی پچھلیاں نبھیاں نوں، بندے ایہو جیہے فیض دا ناں ہوندن۔ تے بختاں دے مان تے سجن ونجائی نہیں، ایہہ ویلے دا پرتا ہوندن۔ او میری اڈدی ریت تے طنز نہ کر دریا، آخر دریا۔ بہت شکریہ۔ فیض صاحب۔ سلامت رہو۔ فیض صاحب، فیض صاحب، اک ٹپا ہور، اک ٹپا ہور جی۔ انہاں چوں کوئی سن لو، میں دوبارہ یاد کروں۔ کوئی وی سنا دیو۔ بسم اللہ۔ تسی پسند کیتا تے میں اوہ اوکھا ہی سناواں۔ بے شک، بے شک۔ رجیا، چلو دوویں پڑھ دو۔ رجیا، رجیا، رجیا۔ نوید بھائی، رجیا، رجیا، رجیا۔ اکھاں وچ رات جاگ پئی، جدوں قد وچ سفنا وجیا۔ واہ واہ، واہ واہ۔ اور لوئی، لوئی، لطیف جیہا ٹپا ہا تے بندہ ٹپا ہی سمجھیا سی۔ حضور، مزاج بڑا لطیف آ۔ کئیاں لوکاں نوں خیر ایہہ گل نصیب نہیں ہوندی اصل وچ۔ لوئی، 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 تے مائی میرا ہتھ نپیا، میں کھڑ کے گلابی ہوئی۔ واہ واہ۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ کیہڑا؟ جی، بڑے خوبصورت مہمان، بڑے ینگ مین، گڈو بھائی بیٹھے نیں۔ مینوں نام تاں اچانک بھل گیا۔ اکرم رضا گڈو صاحب، انہاں دا حکم کہ مڑ اک واری شعر میں دریا سناواں، مڑ اک واری تاڑیاں وی چا مارو۔ ایہہ وی ساڈا زیور ہی ہوندا، باقی تاں بیٹھا کوئی نہیں۔ سانگے ترٹن توں بعد وی سجناں نوں، بھائی سجناں دے ڈھیر حیا ہوندن۔ او جیہڑے ویہندے نی پچھلیاں نبھیاں نوں، بندے ایہو جیہے فیض دا ناں ہوندن۔ تے بختاں دے مان تے سجن ونجائی نہیں، ایہہ ویلے دا پرتا ہوندن۔ میری اڈدی ریت تے راجہ صاحب طنز نہ کر، دریا آخر دریا ہوندن۔ واہ واہ۔